العالمین نے مالک کائنات نے خالق کائنات نے سونے رب ذوالجلال نے فرمایا کتنے فرمایا قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم کی ہو جائے جی جدوں اللہ دا تواڈے تے فضل ہو جائے وبی رحمت کی اور اس سونے رب کائنات دی رحمت ہو جائے فبذالک فلیفرحوا وخیر مما یجمعون فرمایا اچھیاں محفلاں دے اندر اکٹھے ہو کے جمع ہو کے پھر میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا ذکر کریا کرو اللہ رب العالمین کا ذکر کریا کرو دے محبوب دیاں نعتاں پڑھیا کرو اللہ اور اس دے رسول نو راضی کریا کرو میرے دوست اور بزرگوں پوری کائنات کے اندر آج اسی دیکھئے اللہ نے کیڑا سب تو بڑا فضل کیتا ہے اللہ رب العالمین نے پوری کائنات کے اندر کیڑی سب تو بڑی رحمت کیتی ہے میرے دوست اور بزرگوں اگر کسی دا گھر دے اندر بیٹا آ جاوے بیٹے دی پیدائش ہوے بندہ کہندا ہے جناب محترم اللہ رب العالمین نے مینوں نعمت دے نال نوازیا ہے اللہ نے میرے تے فضل کر چھڈیا ہے اللہ نے میرے تے فضل کر چھڈیا ہے اللہ رب العالمین نے مینوں نعمت دے نال نواز دتا ہے اگر کسی دے گھر دے اندر بیٹی آ جاوے او بندہ کہندا ہے جناب محترم اللہ رب العالمین نے اپنی رحمت دے نال مینوں نواز چھڈیا ہے کیونکہ دھیاں جڑیاں نے رب دیاں رحمتاں ہوندیاں نے میرے دوستو بزرگو آؤ لجپال نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے دنیا داری کے اندر تشریف لے آن کو پہلے جناب محترم زندہ بیٹیاں نو
کسی کو آج ہوندیاں نے آج کے دور کے اندر کی ہوندا ہے کسی کے کول بیٹیاں آ جاون تے بندہ پریشان ہو جاتا ہے میرے دوستو بزرگو دی وجہ کی ہے کسی دے گھر دے وچ پتر ہوے اج دے دور دے اندر بھی او بندہ مٹھائیاں منگدا ہے او بندہ شکر پارے بندا اپنی استطاعت دے مطابق مٹھیاں چیزاں بندا ہے لوگ مبارکاں دیندے نے کہ مبارک ہو بھی اللہ نے تینوں پتر عطا کیتا ہے جدوں تی دی واری آوے اودوں مبارک کیوں نہیں دتی جاندی حالانکہ تی دا جڑا مقام ہے بیٹی دا جڑا مقام ہے بیٹے دے نالوں مقام اللہ نے بیٹی نو زیادہ عطا فرمایا ہے میرے دوستو بزرگو آؤ میں تانوں دساں کہ اج دے دور دے اندر اگر کوئی بیٹی دی وجہ تو بندہ غمگین ہو جاندا ہے بیٹی پیدا ہوے او بندہ پریشان ہو جاندا ہے ایدی وجہ کی ہے میرے دوستو بزرگو سب تو پہلے اساں قرآن نو چھڈ دتا نبی دے فرمان نو چھڈ دتا جدوں نبی دے فرمان نو چھڈیا اللہ دے نبی دی سیرت نو چھڈ دتا میرے دوستو بزرگو جدوں اساں دین اسلام دے اندر رہ کے اساں دین اسلام والا طریقہ نہیں اپناونا دین اسلام دے اندر رہ کے میرے دوستو بزرگو نبی دی شریعت دے مطابق دنیاوی زندگی بسر نہیں کرنی پھر جناب محترم تے بیٹیاں دی خوشی دا کی مناونی ہے بیٹیاں دا جناب محترم حق بھی کھاتا جاندا ہے والدین دی وراثت دے وچوں بیٹیاں دا حق بھی کھاتا جاندا ہے بیٹیاں دے نال جناب محترم جدوں والدین برا سلوک کردے نے کہ آن والے وقت دے اندر جڑے اس بیٹی دے بھائی ہوندے نے او بھی چنگا سلوک نہیں کردے او بھی چنگی نگاہ دے نال نہیں ویکھدے کیوں ایدی وجہ کی ہے اج اسی قرآن نو چھڈ دتا نبی دے فرمان نو چھڈ دتا نبی دی شریعت نو چھڈ دتا اج دی جدوں جناب محترم دنیا داری دے وچ رہ کے جدوں قرآن و سنت نو نبی دی شریعت نو چھڈاں گے تے جناب محترم بیٹی دے نال یہ سلوک نہیں ہونا بلکہ بندہ بھی دنیا داری دے وچ خود تنگ ہو جائے گا بندہ ذلیل ہو جائے گا دنیا داری دی پریشانیاں دے اندر مبتلا ہو جائے گا آؤ میرے دوستو بزرگو شریعت نبی دے اندر آ جاؤ سنت نبی دے اندر اج بھی آ جاؤ اج بھی دور میرے دوستو بزرگو جدوں نبی دی شریعت نو چھڈ دتا قرآن نو چھڈ دتا نبی دے فرمان نو چھڈ دتا جناب محترم کسی دے گھر دے وچ جیڑی بھی پریشانی ہوے نہ گوادی نو نہ بھائی نو کسی نو کوئی کسی دی تکلیف نہیں میرے دوستو بزرگو دیکھو اج دے دور دے اندر مسلماناں تے کنے عذاب آ رہے نے ویکھ منیر دا علاقہ جڑا ہے او دے وچ جا کے ویکھ پوری بستی دے لوگ جڑے نے تباہ ہو گئے جدوں بستی دے لوگ جناب محترم تباہ ہو گئے تے اللہ رب العالمین دا عذاب نہیں تے ہور کیے تے اللہ رب العالمین دی پکڑ نہیں تے ہور کیے اے پکڑ دی وجہ کی ہے صرف ایک دی وجہ ہے اساں جدوں قرآن نو چھڈ دتا نبی دے فرمان نو چھڈ دتا شریعت محمدی نو چھڈ دتا اج بھی آ جاؤ شریعت مصطفیٰ دے اندر آ جاؤ اللہ دنیا دیاں منزلاں بھی آسان فرما دے گا جدوں بندہ قبر دے اندر جائے گا بندے واسطے اللہ قبر دیاں منزلاں بھی آسان فرما دے گا جدوں نبی دی شریعت دے مطابق چلنا نہیں تو پھر پریشان ہونا مشکلات ہونا